کوئی مطالبہ نہ منگ ہوئے گی، ان کوئی مطالبہ نہ منگ ہوئے گی، ظلم دے خلاف ہن تے جنگ ہوئے گی، ظلم دے خلاف ہن تے جنگ ہوئے گی۔ اٹھو ہن تے ہو گئی یہ ظلم دی اخیر، ملک تے لٹیرے آندی بن گئی جگیر، قوم چور ڈاکو آندی ہو گئی اسیر، جاگو نہیں تے صرف بھوک ننگ ہوئے گی۔ ان کوئی مطالبہ نہ منگ ہوئے گی، ظلم دے خلاف ہن تے جنگ ہوئے گی۔ کھولوے جڑا غریب دے قرار نو، توڑ پندے آنگے اس اختیار نو، اگ لا دے آنگے اس اقتدار نو، اگ لا دے آگے اس اقتدار نو، ظالماں دے لئی زمین تنگ ہوئے گی۔ ان کوئی مطالبہ نہ منگ ہوئے گی، ان کوئی مطالبہ نہ منگ ہوئے گی، ظلم دے خلاف ہن تے جنگ ہوئے گی، ظلم دے خلاف ہن تے جنگ ہوئے گی۔ اٹھو ہن تے ہو گئی یہ ظلم دی اخیر، ملک تے لٹیرے آندی بن گئی جگیر، قوم چور